جلد تو ہزاری گئے بارہ مدد فرما تھا کہ مسجد حیدر کرار نے جلد جلد کام شروع کرا تو پہلے تکمیل تک پہنچ چکے. جن حضرات مسجد حیدر کرار جانی مالی ہلاکی دامے دل میں سکھ نے جس نے تعاون کیا تعاون کرنے پہ تعاون کر سونا ہے سارا نے مستقبل تابناک بنا دے. مدرسہ حقانیہ سے علوم جامع جو خوشبوئی مدینہ نے جو تعاون کیتا اس تعاون جو الحمدللہ جی بابا جی نے بھی بابا جی نے علی نے بھی بڑا ہے سارے. یا اللہ وہ بھی صدقہ جاریہ قبول منظور فرما آسانیاں مہربانیاں فرما. پوری جتنے مسجدان سب تو بڑی مسجد حرم شریف ہے مسجد نبی ہے جتے 1 لاکھ نہ ثواب ملنا تے 50,000 ثواب ملنا مسجد نبی لاکھ خانہ کعبہ. یا اللہ اس پیارے پیارے در دی سارا حاضری تو مشرف فرما. آئی صاحب تو حاجی شیر بہادر صاحب تو پیارے در تے گئے نا سی بھی جا رہے ہیں کل بدھ ہے صبح. یا الہ العالمین سارا سفر بھی آسان مہربانیاں فرما. صحت والی زندگی دے ایمان والی زندگی دے. یا الہ العالمین تو کرم فرما فضل فرما ثانی مہربانی فرما. اس کار وچ اپنی رحمت بڑھ فرما. ارشد صاحب بچے تے مہربانی فرما انہوں نے علی تے مہربانی فرما. ارشد صاحب تے بھی کرم فرما. یا الہ العالمین پوری امت مسلمہ تے کرم فرما. من فوض امرا الی اللہ ان اللہ بصیر برحمتک یا ارحم الراحمین.